اتنا ایک گل ضرور ہے جی اصا کتابیں پڑھی نہیں کہ حضور دا جڑا وال مبارک ہوتا ہے نا وہ نشانی یہ بھی کہ تو پہلے لے جاؤ تو چ لے جاؤ جی بدل چھاں کرے تو سمجھی محمد دا وال تھوڑا بہت نہیں لینا چاہتا تھوڑا وقت بہت قیمتی ہے میرا تو ایویں گل نہیں سمجھ لگی مصروفیت ہوں بھراؤ آخر کاروبار بھی کرنے نے فلماں بھی ویکھنیاں نے پتہ نہیں کہڑے کہڑے کام کرنے ہوتے ہیں سویرے اٹھنا شیو بھی کرنی نہ اٹھ سکے جاگ نہ ہوئی شیو رہ گئی تا بھی ہوں اصا کی منہ کھاواں گے رب نوں فرد کرو گا شیو اسی حال داڑھی دے تیلے بدے ہون تے بندہ مر جائے یار کی رب کا منہ کھاوے گا رب کی آکھے گا منہ ہی صاف کر کے نہیں آئے خیر اس تہاڈا وقت بہت قیمتی ہے میں وارا جا بندہ تے گل کری کرن لگا سا وال مبارک سبحان اللہ شاہ ولی اللہ محدث دہلوی آپ سرکار فرماؤں نے میرے ابا جی قبلہ بیمار ہو گئے شیخ عبدالرحیم محدث دہلوی بیمار ہو گئے بڑا ہی تاب چڑھیا ہوش ٹھکانے نہ رہی پریشانی دے حال سو گئے نے اللہ دے پاک محبوب دی زیارت ہوئی حضور سرکار نے آن کے سر مبارک اٹھایا اپنی گود وچ رکھ لیا گود وچ رکھ کے حضور سرکار اپنی داڑھی شریف دے اوتے ہاتھ مبارک پھیر دے نے بار بار جویں عادت شریف ہوندی شیخ عبدالرحیم دے دل وچ خیال اٹھدا ہے سرکار کاش ایک وال مبارک اپنے داڑھی شریف دا دے سرکار پھر دلان دے پیٹ جانن والے حضور فوراً انج ہاتھ مبارک پھیریا تے ایک وال سرکار دے ہاتھ مبارک چایا آپ نے شیخ عبدالرحیم کو دے دیتا آنکھ کھلی میرے خیال میں کاجل بھی آنکھے سرما بھی آنکھے جگہ بٹ لیندہ ہے لیکن صدقے جاواں مدینے دے تاجدار تو وہ انی تھا بھی نہیں لیندے آ بھی جاندے نے لگے بھی جاندے نے پتہ بھی نہیں لگدا آنکھ نو پتہ بھی نہیں لگدا کوئی آیا سی جنوں ویکھے ہمیں تو بول سے صحیح طرح آپ فرماتے نے میں اٹھیا تے دیکھیا وال شریف کوئی بڑا پریشان ہوا ایک ہی بڑھیا پھر آنکھ لگی تو سرکار پھر آ گئے فرماندے نے گھبرا نہیں میں تیرے سرانے سے تھلے رکھ دیتا سی میں کہ مت گم ہو جائے دے کو آپ اٹھے نے وال شریف محفوظ کیتا ہے پانی اچ کھول کے پیتا ہے بخار اڑ گیا ذرا بولو چاہ شاہ ولی اللہ محدث دہلوی فرمانے انفاس العارفین کتاب فرمانے نے میرے ابا جی امام زمانے دے مت تو عام شاہ سمجھا عالمگیر بادشاہ رحمہ اللہ نے جڑا فتاوی عالمگیری لکھایا سی نا تو دنیا دے اندر حنفیاں دی سب تو بڑی کتاب فقہ دی حنفی فتوی دی فتاوی عالمگیری بازاراں وچ لبدا ہے وہ 500 علماء جڑے مقرر ہوئے سن اس فتاوی نو لکھن واسطے انہاں دے اندر وڈے جڑے سن وہ شیخ عبدالرحیم سن مولانا نظام الدین سالوی جڑے تھے وہ بھی انہاں کول وچ مسئلے کو پوچھ کے تو پھر لکھتے سن خیر میں ادھر نہیں جانا چاہتا شیخ عبدالرحیم نے وہی وال شریف لوکاں نو زیارت واسطے ایک دن رکھ لیا پیش کران گے زیارتاں کراواں گے کئی لوکاں شک کیتا انہاں آکھیا
کہ پتہ نہیں ہے بھی سی کہ نہیں، ایویں ہی کہی جاتا ہے، یہ ہوندے نا لوگ کئی، انہاں آخیا ایویں کہی جاتا ہے۔ آپ نے فرمایا چلو بھی بیلیو دلی والے آج آ جاؤ، اج میں کھانا چاہنا ہے وال محمد کریم دا یا کسی اور دا، آ جاؤ۔ آ گئے جس لے وال شریف لے کے تے آپ اپنے ہاتھ سے تو پچ جاندے سن تے بدل آ جاندے، جس لے وال شریف پھر پاسے کرتے سن چھان تے بدل چلا جاتا سی۔ کتے نے 4 بار بدل نہیں میں کیتا، آپ نے فرمایا ہور نشانی کو چاہیے دیجئے، یہ وال شریف جو تے بدل پہ دسدا ہے کہ اسے محبوب دا جن تے بدل پرچھاویں کرتے سن۔ لیکن سونیا گل سمجھی، وال شریف ضرور تبرکات ہیں، ہم انکار نہیں کرتے، لیکن تصدیق کے بعد لیکن وڈا تبرک کیڑا ہے؟ بولو بولو، تو اس تو وڈا اللہ دا نام تے رسول اللہ دا نام ہے۔ یہ کوئی شک ہے؟ لیکن میں جس لے تھے آیا تے صورت حال ویکھی، ایتھے بھی تبرک، پردیاں دے وچ پردہ، پردیاں دے وچ پردہ، اتوں شیشے، اتوں شیشے، اتوں ڈبیاں، اتوں پتہ نہیں کی کچھ۔ لیکن مینوں دکھ نال پریشانی یہ لگی کہ یار اس تو اتے قرآن سیتے، قرآن کیونکہ یہ وال قرآن پیچھے کٹے گئے سن، یہ ہوئی مصطفیٰ کریم سرکار دے سر مبارک پتھر ماریا ظالم نے تے قرآن نے پیچھے زخمی ہویا تے وال شریف ٹوٹے نے، اور رسول اللہ تے دسیا کہ تبرک وڈا میرا قرآن دا ہے، پھر اللہ رسول دے نام دے۔ لیکن سنگیا مینوں سمجھ نہیں آتی کہ وجہ کی قرآن نالیاں چلتا ہے۔ چل میرے نام ہو سکتا میں پھلروان دیا روڑیاں تو تینوں کوئی ورکے کڑ وکھاواں، اساں تے کام یہ ہوئی کرنے ہیں۔ یہ تیرے لاہور والی نہر جیڑی ہے یہ وچ ٹٹیاں دے پیشاب ٹرکاں دے حساب دے قرآن رڑیا کھڑا ہوندا ہے۔ میں آنا حاجی صاحب ہو رہا کہ یار جیڑے تساں تبرکات لے آندے نا انہاں نوں گھر رکھ کے نا تے یہ وکھان تو اگر وڈا کام کرنا چاہنا ہے نا بخشش دا تے جا ایک بار اللہ دے نام نو تھلیوں چک لے، مصطفیٰ دے محمد کریم دے نام مولوی اشتہار چھاپ تھلے چھٹ دے نے، وہ تھلیوں چک لے، قسم خدا دی کر کے آنا ہزاراں تبرکات رکھن نالوں او دا ثواب ود نہ ہوے میں زبان کٹا دے سا۔ خوشبواں لا لا کے اگے رکھیے اتنے نہیں بہن دیں، اخباراں تے اللہ رسول دا نام لگا پھرتا ہے، ایسا اوپر ٹر کے جانے روزانہ۔ یہ ہے اچھا یہ میں ہوں گل کرن لگا کرا کوئی سانو ادب سکھاوے موڑا تھا انجی مر جائیے، چشتیاں کول دے جا کے ادب سکھیا ایمان نال دسو مسلمانوں، اللہ اے جڑے تبرکات پیسہ اے جڑے پیسہ انہاں وچوں کسے تبرک نو تساں اسی طرح جویں او بند سی اسے بند حال کسے گندی نالی دے اوپر رکھو گے؟ بول دے سی اے کی پیسہ نے تھے پھلاں دے وچ ہیں میں اتنے نہیں بہ سک، میرے پتا ہوں تو میں بہتا ہی نہ دعائی خدا دی سرکار دے درد کتیاں دے بھی پیر چومن والے سبحان اللہ۔ ساڈا تے وہی مذہب ہے آکھیا شیر او سفینہ